السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسن۔ اج اسی گل کرنی، تہانوں سناؤن لگا گل اک ٹھیکیدار دی۔ ٹھیکیدار کول اک مستری کم کردا ہے تے او ٹھیکیدار نوں آہندا ہے کہ ہن میں نا بڑا عرصہ تیرے کول کم کیتا، ہن میرے کول ہور زیادہ کم نہیں ہوندا، عمر وی نہ اس۔ تے او آہدا، چلو تیری مرضی، جویں توں خوش ہوویں۔ ہلو آہدا، یار ہور نہیں، اک واری جاندی واری اک ہور مینوں مکان بنا کے دتی جا۔ او آہدا، ٹھیک ہے۔ اس کو 5-6 مہینے لائے، او مکان تیار ہو گیا۔ لیکن جیہڑا او مکان اس بنایا، نیت کوئی نہ اوہدی بناؤن تے، مطمئن کوئی نہ ہی، محنت اس انی کوئی نہ کیتی، مگروں ہی لایا کم۔ تے او جس ٹائم مکان دی چابی مالک نوں دیندا تے او آہدا، چابی اپنے کول ہی رکھ۔ مستری آہدا ٹھیکیدار نوں، کیوں؟ اس آکھیا، مکان توں میرے کول اتنا عرصہ کم کیتا ہے تے اے میں تینوں دتا ہے۔ اچھا، او مکان تاں اوہنوں ڈھیہہ گیا۔ او مستری چابی لے کے آہدا، اگر کاش، ہائے کاش مینوں پتہ ہوندا بھئی مکان مینوں ہی لبھنا ہے، تے میں اس تے کتنی محنت کردا، خرچہ وی ٹھیکیدار دا ہونا ہے، خرچہ وی میں زیادہ کردا تے تھوڑا ٹائم لگ جاندا، کوئی نہیں بہرحال، لیکن اس چیز دا مینوں علم ہی نہ ہے کہ مکان مینوں لبھ جانا ہے۔ اسی طرح اسی دین ایمان دی، ہن نماز ساڈے تے لازم ہے، فرض ہے پڑھنا۔ پتہ وی ہے کہ نماز ضروری ہے ساڈے تے، مسلمان جاں۔